السلام علیکم ناظرین، میں ہوں آپ کا میزبان ایس ایم رانا. آپ دیکھ رہے ہیں ایشیا 41 نیوز. میں ہوں اس وقت گوجرانوالہ کے نواحی قصبہ احمد آباد میں، جہاں پہ عاشقان رسول مختلف انداز میں آج کا دن بہت نہایت عقیدت اور احترام کے ساتھ منا رہے ہیں. میرے سامنے آپ دیکھ رہے ہوں گے کہ کس انداز کے ساتھ یہاں پہ محنت کی گئی ہے اور کس انداز کے ساتھ لوگ اس دن کو مناتے ہیں. ہمارے ساتھ ایک دوست کھڑے ہیں، ان سے پوچھتے ہیں کہ یہ آج کا دن کس انداز میں منا رہے ہیں اور یہ کیا محسوس کر رہے ہیں. جی بھائی بتائیے کہ آج کا دن حضور اکرم صلی اللہ علیہ وسلم کی ولادت و شہادت کا دن ہے، تو اس حوالے سے آپ کیا کہیں گے؟ آج کا دن ہمارے لیے عید سے بڑھ کے دن ہے. آج کا دن ہم نہایت عزت و احترام سے مناتے ہیں. ہمارے ہاں گلیوں میں، بازاروں میں جلسے جلوس اور نبی پاک صلی اللہ علیہ وسلم پر درود شریف پڑھ کے، نعتیں سے پڑھ کے، محافل سجا کے منایا جاتا ہے. لنگر لیا جاتا ہے. اور یہ دیکھیں کہ ہمارے بھائی ادھر بہت بڑے ہی شوق سے 15 سال سے یہ منا رہے ہیں. اور یہ لوگ جتنی برادری اپنے عقیدت کے ساتھ یہ اپنے دیکھ رہے ہیں. اور ماشاءاللہ ہمارا جو یہ دن ہے بہت ہی عقیدت و احترام سے منایا جاتا ہے. ناظرین، یہ میں اس وقت جس جگہ پہ موجود ہوں یہ چودھری پھلو ڈوگر سے منسوب ہے. یہ جگہ انہوں نے یہ سارا اہتمام کیا ہوتا ہے. یہاں پہ لنگر کا بہت وسیع انتظام ہے اور بچوں کے لیے جھولوں کا انتظام بھی کیا گیا ہے. جس طرح کہ آپ میرے پیچھے دیکھیں، اگر میرا کیمرہ مین آپ کو دکھا سکے کہ یہاں پہ جھولوں کا انتظام بھی کیا گیا ہے اور یہاں پہ لنگر کا بہت وسیع انتظام کیا گیا ہے. جی سونا آیا آیا آیا، سونا آیا، سونا آیا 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 آیا. وادی وادی بستی بستی دیوانوں کا نعرہ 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 نعرہ. سونا آیا سجے گئے گلیاں بازار، سونا آیا سجے گئے گلیاں بازار، سونا آیا سجے گئے گلیاں بازار، سونا آیا سجے گئے گلیاں بازار. سانی نہ کوئی میرے سونے نبی لج پالدا، سانی نہ کوئی میرے سونے نبی لج پالدا. لب کے لے آواں تو لب لے آواں تو سونا تیرے نال دا. سونا آیا سجے گئے گلیاں بازار، سونا آیا سجے گئے گلیاں بازار، سونا آیا سجے گئے گلیاں بازار، سونا آیا سجے گئے گلیاں بازار. شاناں اودیاں اونچیاں تے رتبہ کمال دا، شاناں اودیاں اونچیاں تے رتبہ کمال دا. لب کے لے آواں تو لب لے آواں تو سونا تیرے نال دا. سونا آیا سجے گئے گلیاں بازار، سونا آیا سجے گئے گلیاں بازار، سونا آیا سجے گئے گلیاں بازار، سونا آیا سجے گئے گلیاں بازار. کیوں نہ سونے دیا صفت کرام ہے، کیوں نہ سونے دیا صفت کرام ہے. دم دم عہدہ کیوں نہ ذکر کرام ہے، دم دم عہدہ کیوں نہ ذکر کرام ہے. رب نے بنایا عہدہ رتبہ کمال دا، رب نے بنایا عہدہ رتبہ کمال دا. لب کے لے آواں تو لب لے آواں تو سونا تیرے نال دا. سونا آیا سجے گئے
رسول ہو آخری رب دے آخری رسول ہو رب نے بنایا نہیں کوئی تیرے نال دا رب نے بنایا نہیں کوئی تیرے نال میں لب کے لے آواں گی تو لب کے لے آواں گی تو سونا تیرے نال دا سونا آیا تے سج گئے نے گلیاں بازار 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 ایڈا سونا نبی کوئی دنیا لے آیا نہیں ایڈا سونا نبی کوئی دنیا لے آیا نہیں یار ہے وہ جیا کوئی رب نے بنایا نہیں یار ہے وہ جیا کوئی رب نے بنایا نہیں دید میرے نبی دیے دید میرے نبی دیے رب دا نظارہ سونا آیا تے سج گئے نے گلیاں بازار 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 کر کے اشارہ سونا سورج نو موڑدا کر کے اشارہ سونا سورج نو موڑدا آپے چن توڑدا تے آپے چن جوڑدا آپے چن توڑدا تے آپے چن جوڑدا بگڑی بناوے میرے بگڑی بناوے میرے نبی دا اشارہ سونا آیا تے سج گئے نے گلیاں بازار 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 دیندے نے گواہی ذرے ذرے کو گے پور دے دیندے نے گواہی ذرے ذرے کو گے پور دے دیکھ دے نصیبہ والے جلوے حضور دے دیکھ دے نصیبہ والے جلوے حضور دے چودھری دا چن دے چودھری دا چن دے عرش دا تارا سونا آیا تے سج گئے نے گلیاں بازار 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 کہندی اے حلیمہ مٹھ ویکھ لجپال دا کہندی اے حلیمہ مٹھ ویکھ لجپال دا کہندی اے حلیمہ مٹھ ویکھ لجپال دا میں لب کے لے آواں گی تو لب کے لے آواں گی تو سونا تیرے نال دا سونا آیا تے سج گئے نے گلیاں بازار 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 نوری نوری چہرہ تے زلفاں نے کالیاں نوری نوری چہرہ تے زلفاں نے کالیاں سونا اچا سینہ تے اکھیاں نے پیاریاں سونا اچا سینہ تے اکھیاں نے پیاریاں شانہ اودیاں اچیاں تے رتبہ کمال دا شانہ اودیاں اچیاں تے رتبہ کمال دا لب کے لے آواں گی تو لب کے لے آواں گی تو سونا تیرے نال
हमारे एक और दोस्त हैं जिन्होंने ये बहुत ज़्यादा मेहनत की है और इनसे हम बात करते हैं। जी अस्सलाम वालेकुम, क्या नाम है भाईजान आपका? मोहम्मद आसिफ। आसिफ भाई बताइएगा कि ये आपने इतनी मेहनत की है, इसको कितने दिन लगे हैं? क्या आप लोग बाहर से चंदा लेते हैं या अपने पास से ही ये लोग करते हैं? अपने पास से करते हैं और अपने फसल से करते हैं। ये हमने 2-3 माह ये लगा दिए। नाज़रीन, भाई बता रहे हैं कि 2-3 माह से ये लगे हुए हैं, 2-3 माह की ये इनकी मेहनत है। अल्लाह ताला इनकी मेहनत को कबूल करे। बहुत ज़बरदस्त काम है माशाअल्लाह। ये देखिएगा, अगर मेरा कैमरामैन दिखाता है कि यहाँ पे लोग चौक आकर देखते हैं।